بھراواں دا کی حال ہے؟ ٹھیک ہو؟ اسیں آئے آں محمود پور، اج فتح شیر ملاح صاحب دے ڈیرے اتے آں موجود آں۔ اج گانے دی شوٹنگ وی ہے، سارے بھرا اسیں سارے ٹک ٹاکر کٹھے نیں۔ بھائی ساجد تارڑ صاحب، بھائی سلیم گوندل صاحب، پھلاں والا اگے ہی تہانوں پتہ ایتھے موجود ہے، تے بھائی حسن ملاح صاحب، ہاں جی، لاڈلا کھوکھر صاحب وی موجود ہن۔ ہک دوہڑا، احسن ملاح صاحب وی موجود ہن۔ کہ میں سدھ نیتاں تے جگ جنیندا اے، پرکھ لے توں کھلاڑی میں نہ۔ ہائے۔ اے جیں وی دسیا ہواڑ کڈھی، سر دی سونہہ مداری میں نہ۔ ہائے۔ ملاح صاحب، جے جھوٹ بولاں تے شاد تیرا میں منہ نہ ویکھاں۔ دُہرا کے پچھدا ایں تاں تیری سونہہ بازاری میں نہ۔ میرے مولا، تیری دنیا تے جا جا تے تیں دے رنگ ویکھے، کئی روندے ویکھے راہواں تے، کئی ہسدے سجن دے سنگ ویکھے۔ اور کئی ویس وٹا کے بن گئے جوگی، کدائیں گلیاں اچ مست ملنگ ویکھے۔ ہائے بلا۔ کدائیں ددھ بچ ویندے کتیاں توں، کدائیں ٹکر توں ظفر متنگ۔ ہائے۔ کہ عاشقاں تے زوال لگدا ہے، اے جین تحفظ محال لگدا ہے۔ اے لاشاں پئیاں زخم کوئی نہیں، گوندل صاحب، اے لاشاں پئیاں زخم کوئی نہیں، اے کہیں دی اکھ دا کمال لگدا ہے۔ ہائے۔ پھلاں آلیا بھائی الطاف، اسی لج دے قیدی ہیں، بس ہن وقت پرستی آئی نہیں، اکو راجہ دل دی نگری دا، پچھاں موڑ کائی ہستی آئی نہیں۔ اور جیڈے ڈنگ عروج دے رب بخشے با، کدی ذہن اچ مستی آئی نہیں۔ رت جگر دی دے کے ناں کڈھیا ہے، پھلاں آلیا ایڈی شہرت سستی آئی نہیں۔ جی وے۔ بھائی حسن ملاح صاحب، بھائی ملاح صاحب، کہ بھاویں توں بندہ لوڑ توں موڈ بنائے، سر قدمیں دھرنا بندا ہے۔ تینوں ویکھ کے سجن رقیب دے گھر میرا ماتم کرنا بندا ہے۔ ہووے قائم ایمان تاں رستم جایا، کچے گھڑے اتے ترنا بندا ہے۔ سدے کوئی سرکار نوں اوئے کر کے میری ذات دا مرنا بندا ہے۔ ہائے۔ تے اساں پاک چناں دے خان آں، تیرے ورگے ہاں تے پوندے ہی نہیں، اساں اپنی آپ پہچان آں۔ تے اللہ بخشی عزت جان توں وکھری، سہ رکھدے جان سنجان آں۔ تینوں اجے راہ شہر دی سُر کوئی نہیں، اسی حافظ آباد۔ ہائے۔ اچھا جی، گل سنو میری، سارے حافظ آباد دی نذر ہک دوہڑا اسی منڈی آلیاں دی طرفوں، بھائی ساجد تارڑ صاحب، سلیم گوندل صاحب، حسن ملاح صاحب، چاچو صاحب، کہ تیرا نوکر آں، اے وکھری گل اے، ویسے دل سردار آ ساڈا ہے۔ سنگ ٹرسیں مڑ تینوں پک ہوسی، جیہڑا بھرم وقار آ ساڈا ہے۔ ہر شہر دی اپنی ٹور تے چرتل شیراں دا شہر آ ساڈا ہے۔ ہائے۔ ہر دوآ بندہ رستم ایہو گل آہدا ہے، منڈی آلا یار آ ساڈا ہے۔ ہائے۔ مہربانی۔ پھلاں آلیا بے غربت دے بیڑے پھسے، کم ظرفاں حسرت کپ چھوڑے، کمزور سنگت دے رسے۔ ہائے۔ سر آئی نوں آپے نبھاونا پوندا ہے، بندہ کسے نوں کی ونج دسے، جیہڑے ہر تکلیف دے ضامن آن، اوہ مار کے تاڑیاں ہسے۔ ہائے۔ پھلاں آلیا، کہ گلاں مٹھیاں کر کے لٹ لیندے نیں، خود غرض زمانہ ہویا۔ رضی اپنی موت دا کوڑیاں نوں دینا آپ بیانہ ہویا۔ ملاح صاحب رے خالص سنگ نہ دنیا تے کوڑا صرف یارانہ ہویا۔ بندہ تاڑ کے لوکی رعب جماندے نیں، ماڑا بشر نشانہ ہویا۔ ہائے۔ حسن چدھڑ صاحب، کہ توں کی ہے ملخ نوں کی معلوم، مخلوق نہ سکدی دس اے۔ میرے دل توں پچھ تیری قیمت کی جو ہے سرکار دے وس اے۔ کوئی شامت نہیں ازمائی بیٹھا، گل بات تیری بس بس اے۔ لبھے تیرے جیہا سجن تاں جیون دی عثمان نرالی چس اے۔ سنگ زندگی دے نہ بے امنی دی دھپ نکلے۔ میں اتھے ویکھ کے بدل بیماریاں دے کل سجن غریب دے چھپ نکلے۔ اسے وجہ توں جسم دے شہر وچوں ساہ صدق دے کر کے چپ نکلے۔ بجائے دے کے خون بچاونا آئی، اوہدے خون دے ہور گروپ نکلے۔ واہ واہ۔ فتح شیر ملاح صاحب، ملاح صاحب، کہ بی مر گیا جے لجپالی دا، پئے سجن کریندن دھوکے۔ دشمن دے سنگ رل سجناں نوں پئے لٹن دے لبھدن موقعے۔ سینہ سجن دا سجن پئے چیردے نیں، بن تیر اخیر دو نوکے۔ بندہ ایہو جیہا سجن بازاراں وچ سرعام عثمان چا ٹھوکے۔ کہ اس حسن تے بخت دی دنیا دے دیوں ابھردے ڈھلدے رہندن، تیرے وانگ وفا دے کی قاتل بس سنگ غیر دے رلدے رہندن۔ تینوں کے پتہ وے اس ملک دے مہنے کیویں صدق کری جلدے رہندن۔ بڑیا دریا دے کانے ڈھیٹھ ہوندن، سر بوڑ کے ہلدے رہندن۔